اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. قال الله تبارك وتعالى في مقام آخر: فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. اور دروازہ بند کر. او دوزخ وچ نہیں سڑدے، او دوزخ وچ نہیں سڑدے، نہیں سڑدے جڑے پاک نبی دے تابعدار نے. او دوزخ وچ نہیں سڑدے، نہیں سڑدے جڑے پاک نبی دے تابعدار نے. او دوزخ وچ نہیں سڑدے، نہیں سڑدے جڑے پاک نبی دے تابعدار نے. ابو بکر عمر عثمان علی، عثمان علی اے چار نبی دے یار نے. ابو بکر عمر عثمان علی، عثمان علی اے چار نبی دے یار نے. ابو بکر میرے پیغمبر دا جنہیں بار نبوت چایا جی. ابو بکر میرے پیغمبر دا جنہیں بار نبوت چایا جی. اودیاں نیکیاں سب تو زیادہ نے اے پاک نبی فرمایا جی. اودیاں نیکیاں سب تو زیادہ نے اے پاک نبی فرمایا جی. جیڑا چاراں نوں نہیں مندا، جیڑا چاراں نوں نہیں مندا، جیڑا چاراں نوں نہیں مندا، سو رب دیو غدار جی. ابو بکر عمر عثمان علی، عثمان علی اے چار نبی دے یار جی، اے چار نبی دے یار جی. گل سچی تہانوں دسنا میں بولا کدے نہ جھوٹ جی. گل سچی تہانوں دساں میں بولا کدی نہ جھوٹ جی. میں بولا کدی نہ جھوٹ جی. آقا ہاتھ اٹھا کے منگتے رہے، آقا ہاتھ اٹھا کے منگتے رہے. اللہ دے عمر فاروق جی، اللہ دے عمر فاروق
ملک جی سانو عمر فاروق عطا کر دے سانو عمر فاروق عطا کر دے سانو تنگ کر دے کفار جی ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار جی جڑا چاراں نوں نہیں مندا او بڑا بڑا غدار جی ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار جی اے چار نبی دے یار جی تیجا یار میرے پیغمبر دا جدا نام سنا عثمان جی تیجا یار میرے پیغمبر دا جدا نام سنا عثمان جی جدا نام سنا عثمان جی رب دی راہ وچ او مال دیون جدوں سونا کردا اعلان جی اے رب دی راہ وچ مال دیون جدوں آقا کردے اعلان جی جدوں رب دی راہ وچ او مال دیندے جدوں رب دی راہ وچ او مال دیندے رہ جاندے او یار جی ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار جی او دوزخ وچ نہیں سڑدے جڑے پاک نبی دے تابعدار جی چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو جدوں میدان دے وچ او آوندا سی جدوں میدان دے وچ او آوندا سی دیندا کافراں نوں سی نسا یارو چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو جدوں میدان دے وچ او آوندا سی دیندا کافراں نوں سی نسا یارو کئی ڈر دے نس جاندے کئی ڈر دے نس جاندے کئی بن جاندے تابعدار جی کئی ڈر دے نس جاندے کئی بن جاندے تابعدار جی ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار جی او دوزخ وچ نہیں سڑدے او دوزخ وچ نہیں سڑدے جڑے پاک نبی دے تابعدار جی ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار جی ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے خاص ہے انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم پیغمبر رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ متخرہ معظمہ واسطے خاص ہے میرے محترم بھائیوں بزرگوں دوستوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین باوقار بہن اللہ ذوالجلال دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے تھوڑا ہے کہ جس مالک العلام نے پرفتن دور اندر سن اپنے گھر وچ آ کے خطبہ جمعہ سنان دی توفیق عطا فرمائی حضرات اللہ ذوالجلال دے قرآن پاک دے اندروں دو مقامات اسا احباب دے سامنے تلاوت کر چکے ہیں انہاں دونوں مقامات دے اندر اللہ تعالیٰ نے اپنے نبی پاک دے ساتھی آپ دے اصحاب
صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دا تذکرہ فرمایا ہے۔ کون صحابہ؟ کسے بھی اسلام دے مارکے دا منظر دیکھیا جائے، صفحے اول دے اندر صحابہ کرام دیاں قربانیاں نظر آندیاں ہیں۔ کون صحابہ؟ نبی پاک نے اپنی نبوت والی زبان وچوں ایک باری الفاظ کٹن دی دیر ہے بس۔ صحابہ عرضاں کیتیاں سمعنا واتانا، مال دی پرواہ نہیں، امی ابو دی پرواہ نہیں، بیوی بچیاں دی پرواہ نہیں، سونیا تہاڈا اعلان کافی، فداک ابی و امی، ہر صحابی نے نعرہ لگایا فداک ابی و امی، سونیا دنیا کے اندر سب تو عزیز انسان کو اپنا ماں باپ ہوتا ہے، اپنے بیوی بچے ہوتے ہیں، اللہ دے رسول اسی تہاڈی عظمت تو سارا کچھ ہی قربان کرتا ہے، سب کچھ قربان کرن واسطے تیار۔ اور اللہ تعالیٰ نے بھی صحابہ کرام نو ایسے رتبیاں دے نال نوازے ہے، ایسی شان دے نال نوازے ہے کہ چل دے زمین تے سن تے جنت دے ٹکٹ انہاں دی جیب اندر ہو گئے، چل دے زمین تے سن، چلتے پھرتے جنتی۔ کسے نبی دے صحابی دی زندگی دا مطالعہ، سیرت دا مطالعہ کیتا جائے، 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ مارنے، اینڈ تے نتیجہ اے ہی نکل دائے واجبت لہ الجنہ، یہ دیتے جنت واجب ہو۔ صحابیہ دی سیرت دا مطالعہ کیتا جائے تے اینڈ تے 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ واجبت لہ الجنہ، زندگی دا مطالعہ کیتا جائے، زندگی نو ٹٹولیا جائے، ہرولیا جائے، اینڈ تے نتیجہ اے ہی نکلدا ہے کہ اللہ تعالیٰ نے اس انسان تے جنت نو واجب کر دیا۔ نبی پاک دے سارے یار جنتی، ادنے تو ادنا یار نبی پاک دا وہ بھی جنتی۔ کیوں؟ اللہ نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا، میں اس جماعت تے راضی ہو گیا، یہ جو مرضی کرتے پھرنے جنتی نے، کیونکہ انہاں دیاں قربانیاں بڑی بڑی۔ میں نبی پاک دے یاراں دے اندروں ایک یارے آپ دا یار، آپ دا دوہرا دماد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ و ارضا دی سیرت اور شہادت کا تذکرہ کرنے ہیں، کیونکہ آج 18 ذو الحج دا دن ہے۔ 18 ذو الحج اس دن اللہ تعالیٰ دے کول حضرت عثمان غنی پہنچے، شہادت ہوئی، آپ کو شہید کیتا گیا۔ کون ہے عثمان؟ ذوالنورین عثمان، دو نورا والا کیا گیا۔ کیوں؟ میرے نبی پاک دیاں دو بیٹیاں، آپ دیاں اکھاں دا نور، آپ دیاں اکھاں دی ٹھنڈک، میرے نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگری حضرت عثمان دے نکاح اندر۔ حضرت عثمان دی کنیت ابو عبداللہ، نبی پاک دے قبیلے دے اندر نبی پاک دی نسب نامے آپ دی نسل دے دے، اور اتنا مالدار انسان ہے کہ مکے مدینے دے اندر حضرت عثمان دا جوڑ تے توڑ کوئی نہیں۔ اور میرے عثمان نے ساری زندگی کسی نو نجائز تھپڑ تک نہیں مارے، نجائز کسی نو گالیاں نہیں دیتیاں، نجائز کسی دے نال لڑائی نہیں کی۔ اور یار اینی بات تھوڑی ہے، ایک بندے دے گھر اندر کسی بندے دی بیٹی ہوئے تے وفات پا جائے تے دوسری بیٹی دا نکاح پھر دے دیتا جائے، مطلب یہ ہویا کہ حضرت عثمان نے میرے نبی دے دل نو ٹھنڈک ہی نہیں پہنچائی۔ کون ہے عثمان؟ جامع القرآن عثمان ہے۔ کون ہے عثمان؟
میرے نبی نے فرمایا عثمان تو اج تو بعد نیکی نہ بھی کریں تے عثمان اللہ تعالیٰ نے تیرے تے جنت نو واجب کر سکے. کون عثمان؟ جس عثمان دی وجہ تو اللہ تعالیٰ نے 1400 صحابیاں نو جنت دا ٹکٹ عطا کیتا ہے. کلے عثمان دی وجہ تو 1400 صحابی جنت لے گئے. اللہ دے قرآن کو لوگ پوچھ رہے اور اب دا قرآن سنو اور دل دماغ دیاں تختیاں تے نوٹ کرنا. امام الانبیاء جناب محمد رسول اللہ گج کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک پہ رب العالمین نے اپنا قرآن کریم نازل فرمایا. حضرات ہر صحابی نبی جنتی، میرے نبی دا ہر یار جنتی، آقا دا ہر پہرےدار جنتی. جنت اندر جان والا جنت اللہ نے نام کر دیجئے. اللہ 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 میں قربان جاواں سنے امیرا. کون؟ میرا عثمان. اللہ ذوالجلال نے حضرت عثمان غنی دے اس پیار نو، اس استقامت نو مولا کریم نے اپنا قانون بنا دیتا. اللہ تعالیٰ نے مومنہ دا معیار بنا دیتا. اللہ تعالیٰ نے مومنہ دے ایمان دا حصہ بنا دیتا. اللہ تعالیٰ نے اپنے قرآن کریم دا حصہ بنایا. اللہ فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر اعلان فرمایا لوگوں اگر پیار صحابہ جیسا ہوئے گا، اگر ایمان صحابہ جیسا ہوئے گا اللہ ذوالجلال قبول فرما لیں گے. اگر تو آٹا پیار صحابہ ورگا نہ ہویا، نبی دے یارہ ورگا نہ ہویا، یاد رکھنا اللہ ذوالجلال نو تیرے اس پیار کی لوڑ نہیں، اللہ نو تیرے اس ایمان کی لوڑ نہیں. حضرات توجہ کرنا، غور کرنا. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک پہ اللہ ذوالجلال نے اپنا قرآن کریم اتاریا. اللہ فرماتے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. خالق کائنات نے اپنے قرآن کریم کے اندر اعلان فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ. اللہ فرماتے البتہ تحقیق میں مومنہ سے راضی ہو گیا. اللہ اے سامنے بھی مومن بیٹھے نے، ہر کلمہ پڑھنے والا بندہ مومن ہے، ہر کلمہ گو بندہ مومن اپنے آپ کو کہلواندا. اللہ صحابہ کرام بھی مومن نے، اللہ تابعین بھی مومن نے، اللہ تابعین بھی مومنین نے. اللہ تو کنا مومنہ دی گل کیتی ہے، کنا تے راضی ہو گیا. اللہ فرماتے ہیں اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ
اللہ اکبر کبیرہ میں انہاں لوگاں تے انہاں مومناں تے راضی ہو گیا جنہاں نے ایک درخت دے تھلے بیٹھ کے میرے نبی دی بیعت کر لئیے جنہاں نے ایک درخت دے نیچے بیٹھ کے میرے نبی دی بیعت کر لئیے اللہ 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 سونیا کیڑے لوگ نے اللہ ذل جلال فرماندے نے میں انہاں تے سکینت نو نازل کر دیتا وے میں انہاں نو فتح دے نال مالا مال کر دیتا وے دنیا تے فتح انہاں دا مقدر بن گئی کامیابی انہاں دا مقدر بن گئی اللہ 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 میں قربان جاواں حضرات سننے جانا میرے نبی نے مدینے ہو تیاریاں کیتیاں نے میرے صحابہ میرا دل کرتا ہے میں بیت اللہ دا طواف کراں میرا دل کرتا ہے میں بیت اللہ دیاں زیارتاں کراں میرا دل کرتا ہے میں زمزم دا پانی پی کے آواں میرا دل کرتا ہے میں جتھے بچپن گزارے آوے اس گھر دی زیارت کر کے آواں بیت اللہ دا طواف کر کے آواں صحابہ تہاڈا کی زینے اللہ دے رسول سمعنا واتانا اللہ دے نبی جے میں آرڈر ہووے اللہ دے رسول جے میں حکم ہووے اللہ دے نبی جے میں تہاڈا دل کردا ہے ساڈا بھی اوویں دل تڑپدا ہے جے تہاڈا دل کردا ہے ساڈا بھی اوویں دل کردا ہے اللہ دے رسول حکم دیو میرے نبی نے تیاریاں کیتیاں نے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام اج کر کے مکے واللا رہنے اللہ مینوں تے تانوں بھی لے جائے اللہ زمزم دا پانی پلا دے اللہ بیت اللہ دی سائی کروا دے اللہ بیت اللہ دا طواف نصیب فرما دے تیرے گھر دا طواف کراں بھج بھج کے پانی زمزم پیواں مولا رج رج کے میرے نبی دعا کر کے چلتے تیرے گھر دا طواف کراں بھج بھج کے پانی زمزم پیواں مولا رج رج کے پانی زمزم پیواں مولا رج رج کے صفا مروہ تے مولا میں تاں بھجدا پھراں صفا مروہ تے مولا میں تاں بھجدا پھراں اما خاجراں دی گل لوکاں نوں دسدا پھراں اما خاجراں دی گل لوکاں نوں دسدا پھراں تیری رحمت نظر آوے اوتھے 400 اللہ تو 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 تے بڑی محبت والی گل بڑی پیار والی گل ہے کدی پاپے عزیز کدی پاپے پاغل ساڈی اے ہوئی دعا مولا سنوی دے صد آمین کہہ دی درگاہ ساڈی اے ہو دعا مولا سنوی دے صد کدی پاپے عزیز کدی پاپے پاغل کدی پاپے عزیز کدی پاپے پاغل ساڈی اے ہوئی دعا مولا سنوی دے صد کدی پاپے پاغل کدی پاپے عزیز کدی پاپے پاغل کدی پاپے عزیز اپنی رحمت دے مولا سانو کر لے قریب اپنی رحمت دے مولا سانو کر لے قریب تیرے گھر دا طواف کراں بھج بھج کے پانی زمزم پیواں مولا رج رج کے پانی زمزم پیواں مولا رج رج کے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تیاریاں کیتیاں نے آمینہ دلال فرماتے نے چلو صحابہ ریاکہ مکے والا رہنے ادھر مکے والے انہوں خبرہ ہو گئیاں نبی پاک اپنا 1400
صحابیاں دا لشکر لے کے آ رہا ہے، محمد اپنا لشکر لے کے آ رہا ہے، جنگ دی نیت لے کے آ رہا ہے، اللہ اکبر، لڑائی دا مشن لے کے آ رہے ہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، صلح حدیبیہ دے مقام تے میرے نبی پہنچے نے، اللہ اکبر، انہوں نے اپنا قاصد بھیجا بھی، اے نبی محمد اسی تینوں مکے نہیں بڑھن دینا، اسی تینوں مکے آن نہیں دینا، مکے نہ آمی اگر آیا تے برا حال ہو جائے گا۔ اللہ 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 میں قربان جاواں، کی میرے نبی تے دل تے گزریاں ہون گیاں، جتے بچپن گزاریا جو تے پابندیاں لگ گئیاں نے، یہ لوگ میرے نبی نو بیت اللہ دا طواف تک نہیں کرن دیندے۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی نے فرمایا کیوں بھئی کیوں نہیں آن دینا؟ وعدہ اپنا اے ہویا وے، جنگ دی نیت نال نہیں آواں گا، بیت اللہ دا طواف کرن واسطے آواں گا۔ اللہ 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 میں قربان جاواں، حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عثمان کو اپنا سفیر بنایا، اپنا قاصد بنا کے تے مکے وال ڈو دیتا، او جا میرے عثمان جا کے مکے والیاں کو جا کے اطلاع دے دے، محمد لڑائی دی نیت لے کے نہیں آیا، محمد قتل یا قتل کرن واسطے نہیں آیا، لڑن واسطے نہیں آ رہا، بلکہ سے بیت اللہ دا طواف کرن واسطے آ رہے ہیں۔ اللہ اکبر، میرے عثمان جدوں مکے دے اندر پہنچے نے، میرے نبی نے اس جگہ تے حدیبیہ دے مقام تے بڑا اڑال لیا، آقا علیہ السلام عثمان دے بنو خیر دی خبر سن دے منتظر نے۔ اللہ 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 میں قربان جاواں، میرے نبی دا یار آقا دا دوہرا داماد حضرت عثمان غنی جدوں مکے دی سرزمین تے پہنچے، انہاں دے نال ملاقاتاں ہوئیاں، مکے والے کہندے نے عثمان تو ساڈے خاندان دا ہے، تو ساڈا رشتہ دار ہے، اللہ اکبر، تو ساڈا رشتہ دار تعلق والا ہے، تینوں اجازت نے، تو جویں مرضی بیت اللہ دا طواف کر لے، مکے دیاں گلیاں ویکھ سکنا ہے، مکے دی زیارت کر سکنا ہے، بیت اللہ دا طواف کر سکنا ہے، لیکن یاد رکھ لے اسی محمد نو مکے نہیں وڑن دینا، اسی محمد نو طواف نہیں کرن دینا۔ اللہ اکبر، میں قربان جاواں کہ حضرت عثمان بول کے کی کہندے نے، سرکار جی نہ غسل میں نہ طواف کرتا، سرکار جی نہ غسل میں نہ طواف کرتا، سرکار نال مرساں، سرکار نال جیساں، سرکار نال مرساں، عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا، رتبہ خدا ودایا عثمان پایا۔ اللہ تعالیٰ دا اینا فضل ہویا، حضرت عثمان کہنے نے لوگو اگر میرا نبی نہ آیا تو میں بھی طواف نہیں کراں گا، اگر میرا محمد مکے نہ آیا میں بھی طواف نہیں کراں گا۔ اللہ اکبر، حضرت عثمان دے قتل دیاں شہادت دیاں کر کے انہاں نے افواہاں اڑا دتیاں نے، عثمان نو شہید کر دیتا گیا وے، مکے والے عثمان نو شہید کر دیتا وے۔ اللہ توجہ کرنا، میرے نبی نو خبراں ہویاں نے، آقا علیہ السلام نے اپنے یاراں نو جمع کر لیا۔ اللہ ذوالجلال دے پیغمبر فرماتے ہیں صحابہ جی اللہ دے رسول جی فرمایا جی میرے حق تے بیعت کرو نا، جنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہیں لواں گے انی دیر تک مدینے واپس نہیں جانا، انی دیر تک لوٹ کے نہیں جاواں گے، اسی عثمان دے خون دا بدلہ لے کے جانے، خون دا بدلہ خون ہوئے گا، اسی
اسی سفیر بنا کے کھلے آسی اسی قاصد بنا کے بھیجے آسی اسی نے پیغام دے کے بھیجے آسی انہوں میرے عثمان کو شہید کر دیتا ہوئے عالم الغیب دیاں گلنا کرنے والوں مکے کے اندر میرا عثمان زندہ ہوئے تے اج کر کے افواہاں پھیلیاں میرے نبی نو نہ پتا چلیا میرا عثمان شہید ہو گیا یا زندہ میرے نبی جے میرا نبی عالم الغیب ہوندا صحابہ کو کبھی بھی بیعت نہ لیندا اللہ اکبر میرے نبی نے اج کر کے ہاتھ اگے بڑھایا ابو بکر یار بیعت کر میرے عثمان دی خاطر لڑے گا حضرت ابو بکر نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ دیتا عمر نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ دیتا حضرت علی نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھیا 1400 صحابہ نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر لئی اللہ دے رسول جی اتنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہیں لواں گے انہی دیر تک اسی مدینے واپس نہیں جاواں گے جتنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہیں لے لیندے اسی انہی دیر تک اپنے بیوی بچیاں دے کول نہیں جاواں گے اللہ میں قربان جاواں ایج کر کے میرے نبی نے سجا ہاتھ تھلے کیتا تے کھپے جو تے کیتا میرے نبی فرماندے نے صحابہ اے محمد رسول اللہ دائے آہت میرے عثمان دائے اگر مکے دے اندر میرا عثمان زندہ ہے اے عثمان میں میرے ہاتھ دے بیعت کرتا وہ کون عثمان یہ تو ہاتھ میں میرے نبی نے اپنا ہاتھ آکھیا اپنے ہاتھ میں میرے نبی نے عثمان دے ہاتھ دے نال ملا دیتا ہے حضرت عثمان کون عثمان رضی اللہ تعالی عنہ بردائے جب میرے نبی نے اند کرتے ہاتھ دے ہاتھ رکھے آئے عثمان دے نام دی بیعت کی دیئے اللہ ذوالجلال نے عرش تے جوش آیا اللہ ذوالجلال نے اعلان فرمایا ید اللہ فوق ایدیہم اے میرے محمد رسول اللہ تھلے تیرا ہاتھ اتے تیرے صحابہ دا ہاتھ اتے تیرے عثمان دا ہاتھ اینا سارے ہاتھاں دے اتے میں رب رحمان دا ہاتھ سارے ہاتھاں تے میں رب بھی تیرے عثمان دے نام دی وحد کر رہے ہیں جنہ دے اتے ہاتھ رب دا ہوئے او کدی ڈولے نہیں کرتے اللہ اس سے واسطے اللہ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا رب العالم میں سارا واقعہ تفصیل بیان کرنا تھے کافی سارا وقت لگ جائے لیکن میں عظمت حضرت عثمان دی بیان کرائیں غزوہ بدر دا موقع آیا میرے نبی نے صحابہ کو تیار کر لیا اللہ میں قربان جاما کون عثمان اللہ اکبر کبیرہ غزوہ بدر دیاں تیاریاں ہو رہیاں نہیں میرے نبی نے اعلان کیتا صحابہ تیار ہو جاؤ بدر دا پار کا کرنا واسطے جانا میں صحابہ تیاریاں کر رہے ہیں میرے نبی نے حضرت عثمان غنی سب کہو رضی اللہ تعالی گج کے بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ وردانو بولایا اے عثمان اسی بدر دی لڑائی کرنے واسطے جانا میں بدر دی جنگ واسطے جانے عثمان تو نہیں جانا اللہ اکبر تو مدینے کے اندر رک جانے حضرت عثمان دیا اکھاں ڈل پئیاں سونیا ہر میدان اندر میں عثمان دا سینہ اگے ہوندا اج میرا محمد کلا جاوے عثمان نہ جاوے یہ گلاں کیویں ہو سکدیاں نے میرے نبی نے اج کر کے حضرت عثمان دی کان تے ہاتھ رکھے آوے اے عثمان میں رب نو گواہ بنا کے تیرے نال وعدہ کرنا وا جو مال غنیمت بدریاں نو ملے گا جو ثواب اللہ تعالی بدری صحابہ نو عطا کرن
گے، اے بدر دے میدان وچ لڑن والیاں نوں عطا کرن گے، جتنا حصہ انہاں نوں ملے گا میں محمد اونا حصہ تینوں بھی عطا کراں گا، اور اللہ تعالیٰ انہاں ثواب تینوں عطا کرن گے۔ لیکن تو مدینے وچ رہنا سونیا، کیوں مدینے وچ رہنا ہے؟ میرے آقا فرماتے ہیں میری بیٹی تیری بیوی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہا بیمار نے انہاں دی تیمارداری کرنی ہے، انہاں دا خیال کرنا ہے۔ حضرت عثمان گھر اندر آ گئے، میرے نبی چلے گئے نے، اللہ دے فیصلیاں نوں کوئی نہیں جے ٹال سکدا، اللہ دے فیصلیاں نوں کوئی نہیں جے ٹال سکدا۔ اللہ دا فیصلہ ایویں ہویا، اللہ دی کرنی ایویں ہوئی۔ سیدہ رقیہ دیاں طبیعتاں زیادہ خراب ہو گئیاں، حضرت رقیہ زیادہ بیمار ہو گئیاں۔ اللہ اکبر دے روز پوچھیا کرنیاں عثمان جا مدینے جڑا جناب اعلیٰ رستہ آندا ہے دیکھ کے آ، میرا بابا آیا کہ نہیں آیا، میرے بابا دی کوئی خیر دی خبر آئی کہ نہیں آئی۔ تے ویریا پتہ نہ بیٹیاں نوں ماپیاں دا کنا فکر ہوندا وے، بیٹیاں نوں ماپیاں دیاں کنیاں فکراں ہوندیاں نے۔ اے موت دی کشمکش دے اندر بیٹی کہندی عثمان جا میں پانی بعد وچ پیواں گی، پہلے میرے بابا دی راہ ویکھ کے آ، پہلے میرے ابو دا راہ ویکھ کے آ، پہلے میرے ابو دی کوئی خیر خبر لے کے آ۔ رقیہ اجے تک تیرے بابا دی کوئی خبر نہیں آئی، اجے تک تیرے ابو دا کوئی پیغام نہیں آیا۔ حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہا دیاں تانگاں لگیاں نے، ہائے میرا باپ آ جائے، میرا ابو آ جائے تے میرے کول موجود ہونا۔ او ویریا پتہ ہے نا ماپیاں نوں کچھ ہو جاوے تے بیٹیاں پہلے پہنچ جاندیاں نے۔ حضرت رقیہ روئی جاندیاں نے، نالے فرماندیاں نے جا عثمان میرے پاپا دی خبر لے کے آ، جا عثمان میرے ابو دا راہ ویکھ کے آ۔ حضرت عثمان کدی مدینے تو باہر آ جاندے، کدی میرے پیغمبر دی بیٹی حضرت رقیہ اپنی بیوی دے کول چلے جاندے۔ رقیہ جے تک تیرے باپ دیاں کوئی خبراں نہیں آئیاں، رقیہ جے تک تیرے ابو دا کوئی پیغام نہیں آیا، کوئی خیر و خبر نہیں ہونا دی۔ حضرت رقیہ نے اج کر کے ہوکا لے آوے، آسمان دی ول اکھاں لگ گئیاں، باپ دیاں راہاں تک دی بیٹی رب نال ملاقات کر گئی ہے، باپ دا راہ تک دی بیٹی تے مینوں کہہ لین دینا پھر اے باپ چیز ہی ایسی ہے، اے باپ ہے ہی ایسی اللہ دی کرنی، اے باپ ہے ہی ایسیاں چیزاں نے دیرے انتظار ہی نہیں مکدے۔ بیٹی راہ تک دی راہ ویندی اللہ دے کول پہنچ گئی، اوے آندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں، آندیاں چیتے جد وفاواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں، اپنی ہستی اپنی آلوں بیچ جیندا، بچیاں لئیوں اپنی جان بھی بیچ جیندا، بچیاں لئیوں اپنی جان بھی بیچ دیندا، اوے بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے راواں، غصے وچ وی باپ محبت کردا اے، غصے وچ وی باپ محبت کردا اے، غصے وچ وی باپ محبت کردا اے، پتراں تے رحم
دیاں اتھرو نکلن دے کہ راواں باپ دیاں اوے باپ کدے بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدے بھی ڈگن دیندا نہیں رہندا سر تے کدے بھی ڈگن دیندا نہیں کد نہ لگن دیون پاواں پاپ دیاں اتھرو نکلن دے کہ راواں باپ دیاں حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہا ان کر کے باپ دیاں راواں تک دی اللہ بن ملاقاتاں ہو گئیاں میرے نبی آ گئے نے میں عظمت عثمان دی بات کرنا چاہنا حضرت عثمان دے مقام دی بات کرنا چاہنا میرے نبی نے کر کے نظر ماریاں نے اج مدینے دیاں ساریاں عورتاں تے مرد آ گئے نے محمد نو اللہ تعالیٰ نے فتح دے نال مالا مال کیتا ہے میرا محمد لڑ کے قتال کر کے تے فتح لے کے آ رہے آوے اللہ اکبر خوشیاں میرے رب دیاں مرضیاں نے او خوشیاں نو غمیاں دے اندر تبدیل کر دے میرے رب دے فیصلے نے اس کر کے جدوں مدینے دے سامنے آئے نے سارے لوگ اج جمع ہو گئے نے میرے نبی نے نظر ماریاں نے میرا عثمان تے رقیہ نظر نہیں آتیاں نہ میرا عثمان نظر آیا نہ حضرت رسول اللہ دی بیٹی رقیہ نظر آئیاں نے میرے نبی مدینے اندر داخل نہیں ہوئے آقا فرماتے نہیں ہوئے مدینے والے ہو کوئی تے مینوں دسے گا میرا عثمان کتھے وے کوئی مینوں دسے گا میری بیٹی رقیہ دا کی حال ہے اللہ اکبر تیاں دے دکھ ماپیاں نو مار دیندے نے حضرت رسول اللہ نے انہاں گلاں کیتیاں نے دسن والیاں نے دسیا سونیا محبوبا تہاڈی بیٹی رقیہ تے وفات پا گئیاں نے حضرت عثمان انہاں نو تدفین کرن دے اندر دفن کرن اندر مصروف نے اللہ اکبر سونیا توجہ کری میرے نبی نے اج کر کے اعلان فرمایا دلونی علی قبرہا او میرا نبی خوشیاں لے کے آیا اللہ نے غمیاں کے اندر بدل دتیاں نے آقا علیہ السلام حضرت رقیہ دی قبر تے گئے نے آپ نے دعاواں کیتیاں نے اللہ اس میری بیٹی نے میری وجہ تو بڑے دکھ برداشت کیتے اللہ تیرے دین دی وجہ تو میری بیٹی نو بڑیاں ضرباں آئیاں نے اللہ تیرے دین دی وجہ تو میرے بیٹی تے بڑیاں تکلیفاں مصیبتاں ٹھائیاں گئیاں نے اللہ میری بیٹی نو معاف کر دے میرے نبی واپس آنے نے حضرت عثمان دیاں ہچکیاں بجیاں ہویاں داڑیاں سوہن دے نال تارم ہو گئی ہے میرے نبی نے اج کر کے عثمان نو پوچھیا عثمان یار اے تے اللہ دے فیصلے نے اے تے اللہ دیاں تقدیراں نے اے تے اللہ دے فیصلے نے کسے انسان دے بس دی گل نہیں ہے کوئی بات نہیں دنیا تو ہر انسان نے جانا ہی جانا حضرت عثمان فرماندے نے سونیا غم اس بات نہیں کہ رقیہ چلی گئی ہے غم اس بات نہیں جب میں مدینے دیاں گلیاں وچ چلیا کردا لوگ کہندے سن او محمد دا دماد جا رہا جے او محمد دا جوائی جا رہا جے او دا میرے کول نہیں رہ گیا میرے نبی فرمانے عثمان یار پریشان ہوندیاں لوڑا نہیں تو میرا اتنا دل ٹھا رہا ہے اتنے تے اتنا سکون میرے دل نو عطا کیتا وے میرا اتنا جی ٹھنڈا کیتا ہے میرے کول ایک بیٹی ام کلثوم موجود ہے عثمان میں تیرے نکاح دے اندر دینا وا حضرت ام کلثوم دا نکاح ہویا تقدیراں پھر فیصلے اللہ اکبر تقدیر دے فیصلے ام کلثوم بھی کر گئیاں میرے نبی نے فرمایا اوے عثمان تو تے تینوں کہندے سن کہ نبی دا دماد جا رہے آوے ہن لوگ تینوں کہن گے سنو رہن جا رہے آوے ہن کہن گے نبی دا تہاڈا دماد جا رہے آوے قوم عثمان روئی جا رہے نے میرے نبی فرماندے نے عثمان نارو میرے پاس دی گل نہیں رہ گئی اگر محمد دے کول ہور بھی بیٹیاں ہوندیاں عثمان تو میرے دل نو اتنا سکون پہنچایا ہے اگر میرے کول ہور بھی بیٹیاں ہوندیاں میں یکے بعد دیگرے ایک ایک
فوت ہوندی جاندی میں ایک ایک کر کے تینوں نکاح اندر دتی جاندا اج میرے عثمان نو ظالم گالیاں کٹ دینے جے دے کولوں بندہ دکھی ہوئے انہوں دوسری بیٹی دا نکاح دیندا ہے فوت ہو جائے تے بندہ کہندا شکر ہویا دکھاں دی ماری سی فوت ہو گئی جان چھٹ گئی میرے نبی نے ام کلثوم دا نکاح دتا آقا فرماندے نے عثمان اگر میرے کول 40 بیٹیاں ہوندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح کے اندر دیتا اللہ اللہ کون عثمان توجہ کرنا ٹائم بڑا قلیل ہے امام الانبیاء علیہ السلام نے اعلان کیتا صحابہ مدینے دے اندر پانی پین واسطے نہیں لبدا ایویں کرو نہ کوئی ہے جڑا بندہ پانی دا انتظام کرے یہودی دے قبضے دے اندر میرے روم میں ایک اللہ اکبر حضرت عثمان نے نعرہ ماریا کوئی گل نہیں کی چلے گئے مدینے دے اندر یہودی دے نال گل بات کیتی مالک دے نال گل بات کرن تو بعد حضرت عثمان نے کنواں خریدیا مسلماناں واسطے آزاد کر دیتا اس کنویں دے اندر ہن ٹھنڈے تے تازہ تے میٹھے پانی دا پیالہ بھرے آوے میرے نبی مسجد نبوی اندر تشریف فرمانے آقا علیہ السلام دے سامنے پیش کیتا عثمان پیالے وچ کی لے کے آئے سونیا آپے تے اعلان کیتا سی او جڑا پانی دا کنواں میں لے کے مومناں دے واسطے مسلماناں واسطے آزاد کر دیتا ہے وقف کر دیتا ہے اللہ اکبر اج تو بعد کوئی قیمت نہیں ہوئے گی اے اس کنویں دا پانی عثمان اج تواڈے واسطے لے کے آیا ہے ہن توجہ کری سونے ویران تیرے نبی نے اج کر کے عثمان دے ہاتھاں دے اندر پیالہ ویکھیا آقا فرماندے نے عثمان یہ پانی کی کرنا ہے سونیا تواڈے واسطے لے کے آیا اج تسی پانی پینا کیوں نہیں عثمان تو میرے دل نو ٹھار دیتا ہے عثمان میں پانی ضرور پیواں گا حضرت عثمان نے پیالہ آگے دیتا میرے نبی نے ہاتھ کے بڑھائے لی حضرت عثمان نے پیالہ پیچھے کر لیا اللہ اکبر میرے نبی کہتے عثمان کی وجہ کیوں پیالہ پیچھے دیتا اللہ اکبر حضرت عثمان فرماندے نے سونیا اج میرا دل کردا ہے ہاتھ عثمان دے ہون تے ہونٹ مصطفیٰ دے ہون ہاتھ عثمان دے ہومن ہونٹ مصطفیٰ دے ہومن میرے نبی نے عثمان دے ہاتھاں دے اندروں پانی پیتا آقا فرماندے نے عثمان پیاریا آ بدلا میں تینوں قیامت والے دن حوضے کوثر تے دیاں گا اس پانی دا بدلا میں قیامت نوں حوضے کوثر تے دیاں گا اللہ اکبر کبیرہ تو تے پیالے اندر پہ آیا دے اے کوک محمد دا ہوئے گا حوضے کوثر دا پانی ہوئے گا میں محمد پیراواں گا عثمان پین والا ہوئے گا ہائے ہائے کون عثمان میرے نبی فرماندے مسجد دی جگہ کم ہو گئی ہے بھئی تے ایرے واسطے ضرورت ہے پیسے کٹھے جمع کرو پیسے چندہ کٹھا کرو اللہ اکبر تے میرے نبی نے اعلان کیتا حضرت عثمان نے کلے نہیں مسجد نبی دی جگہ خرید کر کے وقف کر دی تھی اللہ اکبر میرے نبی نے فرمایا ہے عثمان تیرا جذبہ ہے جی جی یا رسول اللہ میں لے کے دیتی ہے اللہ اکبر میرے نبی فرماندے نے عثمان اے بدلے اللہ تینوں جنت دی جگہ عطا کرے آج بندہ جائے مسجد نبوی دے اندر ایک نماز پڑھے 1000 نماز دا ثواب ملدا ہے اللہ اکبر 1000 دے حساب دے نال ثواب میرے عثمان دے کھاتے دے اندر لکھیا جا رہا ہے او مسجد نبوی دی جگہ آج ظالم بک بک کرے عثمان دے خلاف حضرت عثمان نو برا کہنے والا میں انج کہاں تے مبالغہ نہیں ہوئے گا کہ اللہ دی جنت خرید کر کے میرے عثمان نے لوگاں واسطے وقف کر دیتی تسی کہو گے ایڈی بڑی گل ہاں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اے میرے حجرے تو لے کے عائشہ دے حجرے تو لے کے مسجد نبوی تک اے جنی جگہ میں اللہ تعالیٰ نے یہ جنتی جگہ بڑھائی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اللہ اکبر کبیرہ مسجد نبوی
دے اندر وہ جگہ جنت والی جگہ، وہ جنت خرید کر کے، وہ جگہ خرید کر کے وقف کرنے والا میرا عثمان ہے۔ اللہ اکبر، میں قربان جاواں، اجے بھی بات نہیں سمجھ آئی تے توجہ کرنا سونے امیرا، میرے پاک پیغمبر علیہ السلام دے سیاتا دور خلافت آ گیا، گل مکائیے، میرے آقا علیہ السلام دے سیار نے بڑے بڑے کارنامے پیش کیتے نے۔ اللہ اکبر، انہاں دے اندروں سارے بیان کرن دا موقع نہیں، اتنا ٹائم نہیں، ایک بیان کراں گا۔ اللہ اکبر کبیرہ، اے قرآن جڑا تیری مسجد دے اندر موجود ہے، جا مسجد دی الماری کھول لے، اے قرآن تینوں ترتیب دے نال نظر آئے گا، قرآن پاک دی شکل تینوں کتاب دی شکل اندر نظر آئے گا، انہوں جمع کرنے والا میرا عثمان غنی ہے۔ اللہ اکبر کبیرہ، اس صحیفیاں دے اندر کوئی چند ورقے کسے صحابی دے کول، چند ورقے چند جناب اعلیٰ پتیاں تے لکھیا ہویا کسے میرے نبی دے یار دے کول۔ اللہ اکبر کبیرہ، میرے عثمان دے دور دے اندر قرآن نو جمع کیتا گیا، ایدی کتابی شکل بنائی گئی۔ اللہ اکبر کبیرہ، آج تیرے میرے واسطے آسانیاں ہو گئیاں نے، یہ جمع کرنے والا عثمان ہے۔ کتنے لوگ پڑھتے رہن گے، عثمان دے خاتے اندر ثواب لکھا جائے گا۔ اللہ اکبر کبیرہ، سن سونے امیرا، آج قرآن پاک دی عید والے دن توہین کی گئی، قرآن پاک نو جلایا گیا، مسلمان دا بیٹا موبائل اندر بیزی، مسلمان دا بیٹا فیس بک اندر بیزی، مسلمان دا بیٹا اللہ دی قسم یوٹیوب تے نشے اندر بیزی۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا، اگر آج دا مسلمان اس قرآن دی حفاظت نہیں کرے گا، مسلمان تے اللہ دیاں آستان دیاں اللہ دا کہر ٹوٹے گا۔ جی آج دا مسلمان قرآن دی توہین کی جائے، مسلمان نو قرآن آندا ہی نہیں، مسلمان نو قرآن یاد ہی کوئی نہیں۔ مسلمان دا بیٹا ہے، نوجوان ہے، انگلش پڑھدا ہے پھر پھر آندی ہے، سائنس پڑھدا ہے پھر پھر آندی ہے، قرآن نہیں آندا، کی بیماری ہے؟ قرآن کیوں نہیں یاد کرتا؟ قرآن کیوں نہیں پڑھتا؟ مشکل بڑا لگتا ہے۔ اللہ دا قرآن کہنا قرآن ہے ہی آسان ہے، نوجوان کہنا مشکل بڑا ہے۔ عربی دی کتاب مشکل بڑی، کوئی چند دن جدو پیپر دینے ہوندے نے ادو آ کے سورتاں دا ترجمہ پڑھے ہے، ادو کوئی 4 دن قرآن دی تلاوت کی تھی، جدو گئے ادو بس۔ عید والے دن قرآن پاک نو جلایا گیا، انہاں کیوں ہمت کی تھی؟ ساڈے وال ویکھ کے ہمت کی تھی، ساڈے وال ویکھ کے انہاں نے جرت کی تھی۔ اگر اسی قرآن دی بے ادبی نہ کرتے، اللہ دی قسم کبھی جرت نہ کرتے۔ سب تو پہلے اسی مسلمانوں نے قرآن دی بے حرمتی کی۔ اللہ اللہ، حضرت عثمان نے اس قرآن نو جمع کیتا، سیو کیتا، کتابی شکل دے اندر تینوں تے مینوں پیش کیتا۔ اللہ اکبر، کچھ اختلافات بنے، حضرت عثمان دے خلاف پروپیگنڈا بنایا گیا۔ مسجد نبوی کے اندر میرا عثمان جمعہ پڑھا رہا ہے، عبداللہ بن سبا ظالم اٹھیا، انہیں اپنے چند ساتھیاں نار رلایا، 900 بندہ تاریخ اندر لکھی ہے، 900 بندہ نار رلایا۔ کوئی چند بندے اوتھے بہ گئے ٹولیاں بنا کے، چند بندے اوتھے بہ گئے ٹولیاں بنا کے، مسجد نبوی کے اندر میرے نبی دا یار خطبہ دے رہے ہیں۔ ایک یہودی سوائی کھڑا ہو کے کہندا ہے، اے عثمان اسی تیرا خطبہ نہیں سننا، اسی تیرا بحث بڑی لمبی ہے، ایدی باریکی دے اندر جان دا ٹائم نہیں، لیکن ہاں مصر دے اندر ایک جناب اللہ گورنر مقرر کیتا گیا جیدی وجہ تو جھوٹی سازش بنائی گئی۔ ایتھے یہودیاں نے منافقت کر کے منافقہ نے ایک خط لکھیا، اللہ اکبر، جڑا انہاں دے خلاف سی عبداللہ بن سبا دے، اور انہاں نے پروپیگنڈا بنایا کہ جناب اللہ عثمان کو شہید کیتا جائے، حالانکہ وہ خط حضرت عثمان نے نہیں لکھوایا۔ حضرت عثمان کہندے سن لوگوں میرے کولوں قسم لے لو، میرے کولوں حلف لے لو، میرا اور اس خط دا کوئی تعلق نہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ
یہ ظالمہ نے آکھیا سی تیرا خطبہ نہیں سننا. حضرت عثمان فرماندے نے کیوں؟ یہ کہندے نے خلافت چھڑ دے, اسی تیری خلافت نہیں مننی, خلافت چھوڑ دے. اللہ اکبر. حضرت عثمان نے ایک حدیث کی خاطر اپنا سر کٹا دیتا ہے, ایک حدیث کی خاطر گردن لوا دیتی ہے. اللہ اکبر کبیرہ. میرے نبی دا یار ایسے کر کے خطبہ دے جا رہے ہیں. حضرت عثمان فرماتے ہیں لوگوں مینوں خلافت نال کوئی محبت نہیں, لیکن میرے نبی نے فرمایا سی ان اللہ یقمصک قمیصا, اے عثمان اللہ تینوں ایک قمیص پہنائے گا, اس قمیص کو اتارنا نہیں, اس قمیص کو اتارنا نہیں. اللہ اکبر. چاہے تیری جان لے لی جائے میں اس قمیص کو خلافت نہیں چھڈاں گا. حضرت عثمان دے ایسے کر کے ظالم نے پتھر لگویا ہویا تے انج ماریا. حضرت عثمان دے قریب آیا. حضرت عثمان فرماندے نے لوگوں میرے نال کوئی اور اختلاف تے مینوں دسو نا. انہاں نے او آسا جڑا میرے نبی حضرت میرے پیغمبر ایل کر کے خطبہ ارشاد فرماندے پکڑ کے, حضرت ابو بکر بھی خطبہ ارشاد فرماندے رہے, عمر بھی خطبہ ارشاد فرماندے رہے. اللہ اکبر. اس آسے نو پکڑیا اور انہاں ظالماں نے اس آسے دے نال حضرت عثمان نو مارنا شروع کر دیتا. حضرت عثمان منبر تو نیچے گر گئے, انہاں نے آسا توڑ کے رکھ دیتا. حضرت عثمان انہاں نے پتھراں دے نال ماریا. حضرت عثمان بے ہوش ہو گئے, اٹھا کر کے گھر اندر پہنچایا گیا. اللہ اکبر کبیرہ. بیمار رہے. حضرت علی آئے نے, حضرت علی فرماتے نے اے عثمان پیاریا انہاں ظالماں نے تہاڈے گھر دا محاصرہ کر لیا ہے, انہاں ظالماں نے تہانوں چھڈنا کوئی نہیں. انج کرو نا سانو آرڈر دے دو اسی انہاں دیاں گردناں تن تو جدا کر دئیے. حضرت عثمان فرماتے نے نا نا میرے یارو انج نہیں کرنا, انج نہیں کرنا. اللہ اکبر کبیرہ. میں محمد دے شہر دے اندر لڑائی نو برداشت نہیں کردا. حضرت علی فرماتے نے عثمان پیارے انج کرو نا, جاؤ حضرت امیر معاویہ دے کول چلے جاؤ یا مکے دے اندر چلے جاؤ. حضرت عثمان فرماتے نے جے میں انہاں شہراں دے اندر لڑائی بھی برداشت نہیں کر سکدا تے انہاں شہراں دی جدائی بھی برداشت نہیں کر سکدا, انہاں شہراں نو چھڈ نہیں سکدا. میں کہنا حضرت عثمان کہندے ہون گے او مینوں لینا پیرو انہاں شہراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ. حضرت عثمان کہندے ہون گے میرے کولوں نہیں جایا جاندا. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے عثمان پھر خلافت چھڈ دیو. اللہ اکبر کبیرہ. حضرت عثمان فرماندے نے مینوں خلافت دا شوق نہیں, لیکن میرے نبی نے فرمایا سی اے عثمان اللہ تینوں ایک قمیص پہنائے گا, انہوں اتارنا نہیں. وقت گزردا گیا. حضرت عثمان ایک دن اپنے گھر دی چھت تے چڑھ گئے. حضرت عثمان فرماندے نے او پاگیو او سوایو او یہودیوں میری گل سنو نا, بندے نو 3 وجہ تو قتل کیتا جاندا ہے. اسلام قبول کر کے مرتد ہو جائے انہوں قتل کر دیتا جائے, بندہ شادی شدہ ہو کے زنا کر لے انہوں قتل کر دیتا جائے. اللہ اکبر کبیرہ. قتل دے بدلے قتل کیتا جاندا ہے. میں تے اج تک کسی نوں ناجائز قتل بھی نہیں کیتا. میں تے اج تک ہن شادی شدہ ہون تو بعد تے دور دی گل میں تے پہلے بھی کدی زنا دے قریب نہیں گیا. اللہ اکبر. میں اسلام قبول کر کے مرتد بھی نہیں ہویا. وجہ کی ہے اج اس کنویں دا پانی میں عثمان واسطے بند کر دیتا گیا, جڑا کنواں میں خرید کے آزاد وقف کیتا اس مسجد اندر جانا بند کر دیتا گیا. جڑی مسجد دی جگہ لے کے میں عثمان دین والا انہاں ساری گلاں منیاں نے, لیکن کہندے عثمان خلافت چھڈنی پے گی. حضرت عثمان چھت دی اپنے مقام دی چھت تو نیچے آئے نے, اج اپنے گھر دے سین اندر بیٹھ گئے, قرآن دیاں تلاوتاں شروع کر لئیاں, روزہ رکھیا ہویا لیلا سپارہ قرآن دا پڑھتے جا رہے نے. جب اس مقام تے پہنچے نے بس یکفیکہم اللہ, ایک باغی اگے بدے آئے
دیوار پھیلا کے آیا انہیں کر کے لوہے دل لکھ ماری حضرت عثمان دے سر اندر ٹھنڈا فوارا نکلیا اللہ دے قرآن تے پہ گیا میں کہنا سونیا کسے دی گواہی بدر دا میدان دے دے کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے دے کسے دی شہادت دی گواہی خندق دا میدان دے دے کسے دی شہادت دی گواہی اللہ کے مسجد نبوی دے دے کسے دی گواہی مکہ دے دے کسے دی گواہی مدینہ دے دے کسے دی گواہی شام دے دے کسے دی گواہی مصر دے دے عثمان صدقے جاواں تیری شہادت دی گواہی دے گا تے اللہ دا قرآن دے گا اللہ دا قرآن دے گا اللہ اکبر ایک اور باغی اگے آیا انہیں کر کے تلوار دسیے سیدہ نیلہ آپ دی بیوی اندروں دوڑ کے باہر آ گئیاں نے شور سنیا تے باہر آئیاں انہیں کر کے اگے ہاتھ بڑھایا ظالمان نہ ماری نبی دا دورہ دمادی ظالمان نہ ماری مظلوم عثمان 40 دنہ دا پیاسا حضرت عثمان نو تو بہر دے وقت کہلندہ کرتے ہوں یا خواب آیا خواب اندر میرے نبی دیا ملاقاتہ ہوں یا میرے نبی فرماتے ہیں عثمان میں نو پتہ ہے میں نو بڑیاں پیاسا لگیاں نے 40 دن ہو گئے تیرا پانی بند کر دیتا گیا 40 دن ہو گئے تیرا کھانا بند کر دیتا گیا اسے پوچھیا عثمان جدوں بھوک لگ دیئے کی کر دے ہو جدوں پیاس لگ دیئے کی کر دے ہو حضرت عثمان فرماتے نہیں جدوں بھوک لگ دیئے جدوں پیاس لگ دیئے میں رب دا قرآن پڑھ لینا وا رب نے قرآن دیاں تلاوتاں کر لینا وا آپ رسول اللہ خواب اندر ملے عثمان مینوں پتہ ہے بڑی پیاس لگی ہوئے گی عثمان بڑیاں بھوکاں لگیاں ہوں گیاں عثمان اج دا روزہ میں محمد تے عثمان دوویں کٹھے بیٹھ کے افطار کران گے اللہ اکبر میرے نبی دے یار دیاں اکھاں کھلیاں نے لباس پہن لیا پجامہ تان لیا انہاں ظالماں نے لٹھ ماری تلوار مارن لگائے سیدہ نیلہ نے ہاتھ کے کر لیا ظالمان کھاں ماری پیاسا عثمانی اللہ کے نبی دا دوہرا دماد عثمانی لیکن اس ظالم نو ترس نہ آیا انہیں تلوار ماری تلوار نے سیدہ نیلہ دیاں 3 انگلیاں میں کٹ دیتیاں حضرت عثمان دی گردن نو کٹ کے رکھ دیتا انا للہ و انا الیہ راجعون اوے اج میرے تیرے جنازے تے پھل برسائے جاون اج میرے تیرے جنازے تے پھلاں دیاں پتیاں دی برسات ہوے انہاں ظالماں نے میرے عثمان دا جنازہ بھی نہ ویکھیا ایک باغی اگے بڑے آوے انہیں کر کے حضرت عثمان دی داڑھی تو پکڑے آوے ہر تن تو الگ ہو گیا اللہ اکبر کبیرہ داڑھی تو پکڑیا تے تماچا مارے آوے سیدہ نیلہ فرماندیاں نے اللہ اس ظالم دا حق شل کر دے اللہ دے گناہ کدی معاف نہ کرنا اللہ انہوں اکھاں تو نبینیاں کر دے اللہ اکبر کبیرہ حضرت عثمان شہید ہو گئے اللہ اکبر صحابہ نے جنازہ اٹھایا انہاں ظالماں نے پتھراں دیاں بارشاں کیتیاں پتھر برسائے گئے اللہ اکبر ان کر کے جنت البقیع دے اندر ایک سیف تے دفنا دیتا گیا اللہ اکبر حضرت عمیر حضرت امام جریر بن شریف رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک دفعہ طواف کرنے واسطے گیا مکہ دا طواف کرنا بیت اللہ دا ایک بندہ کھان تو نبینا حق شل ہوئے تے دعاواں پہ کردا اللہ مینوں معاف کر دے پر مینوں پتہ تو مینوں معاف نہیں کرنا اللہ میرے گناہ معاف کر دے پر مینوں پتہ تو مینوں معاف نہیں کرنا امام صاحب نے پیچھے مڑ کے دیکھیا پوچھیا گیا کی وجہ ہے کہندا میں او ظالم جن نے عثمان دے چہرے تے تماچا ماریا سی نیلا نے میرے واسطے اے بددعاواں کیتیاں سن 2 قبول ہو گئیاں نے مینوں پتہ ہے او دی تیجی بھی قبول ہو جائے گی اللہ جلال نے اس واسطے اعلان فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا